السلام علیکم دوستو، چھوٹی چھوٹی گلاں وچ تہاڈا جی آیاں نوں۔ زندگی وچ کجھ آوازاں اینج دیاں ہوندیاں نیں جیہڑیاں کناں راہیں نہیں، سدھا دل تے وجدیاں نیں۔ اج اسیں اوس پنجابی گیت دی گل کراں گے جس نے محبتاں دے درد نوں ہمیشہ لئی امر کر دتا۔ گل ہو رہی اے 1970 دی فلم ہیر رانجھا دی۔ جدوں خواجہ خورشید انور ہوراں نے سنگیت بنایا تے میڈم نور جہاں نے اپنی روحانی آواز دا جادو جگایا تے فیر ایہہ شاہکار وجود وچ آیا۔ سن ونجھلی دی مٹھڑی تان وے، میں تاں ہو گئی قربان وے۔ سن ونجھلی دی مٹھڑی تان وے، میں تاں ہو۔ دوستو، سیانے کہندے نیں کہ رانجھے دی ونجھلی وچ اینا درد سی کہ ہیر محلاں وچ بیٹھی وی کھچی آؤندی سی۔ اس گیت وچ میڈم نور جہاں نے اوس اوڈیک نوں جس طرح گایا اے، اوہ اج وی سنو تے لوں لوں کھڑا ہو جاندا اے۔ ایہہ صرف گیت نہیں، ایہہ ہر اوس عاشق دی کہانی اے جیہڑا اپنے ماہی دی آواز سنن لئی ترسدا اے۔ تسیں جدوں وی ایہہ گیت سندے ہو تے تہانوں کس دی یاد آؤندی اے؟ کی تہانوں وی لگدا اے کہ نور جہاں ورگی آواز نہ کدی آئی سی تے نہ کدی آئے گی؟ اپنی رائے کمنٹس وچ ضرور دسنا۔ ملاں گے اگلی ویڈیو وچ۔ رب راکھا۔